ہو رہی ہے۔ ایہہ عورتاں دا ماشاءاللہ ایہہ نواں آیا۔ کنے دی سر؟ 160۔ ماشاءاللہ ایہہ، اچھا، 100 دا کنے؟ ماشاءاللہ جی، جیہڑا، ماشاءاللہ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اوئے یار، کی کر گیا؟ تیرا بھلا ہوئے۔ اوہدا وچارے دا الٹ گیا، ریڑھی الٹ گئی۔ اچھا، میرے دوستاں، بھراواں نوں، میرے ساریاں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج پیر دا دن ہے، اج پیر دا دن ہے تے 22 تاریخ ہے۔ انشاءاللہ اس ٹائم منڈی آئے ہاں، کیونکہ جاپانی پھل والی سائیڈ تے اسی آ گئے ہاں، جدھر دیگر سودے ہوندے نیں، اس سائیڈ تے انشاءاللہ اسی آ گئے ہاں۔ تے کوشش کراں گے کہ تہانوں کچے دا جاپانی دا وی ریٹ پچھ کے دساں گے اور پکے دا وی۔ تے منڈی ہیگی لاہور بادامی باغ والی۔ تے مہربانی کیتی کرو کہ دوسرے چینل تے ضرور گیا کرو، اسلم گرین لائف تے، کیونکہ اوتھے وی دیگر چیزاں سٹیاں ہوندیاں نیں، بڑے جیہڑا نا پھل سٹے ہوندے نیں اوتھے وی۔ اوتھے وی کوشش کیتا کرو ریٹ the پتہ کرن دا، کیونکہ اوتھے زیادہ تر ہوندیاں نیں بولیاں، تے بولیاں دا تہانوں جیہڑا نا پتہ لگ جاوے کہ کنے کنے دی چیز بولی تے جا رہی ہے۔ کیونکہ ایتھے تے تہانوں اسی خالی پیٹی the rate دسنا ہے نا، تے پیٹی دا کنا ریٹ ہے۔ اوہدے وی جیہڑا نا بولیاں وی، ہور وی دیگر سودیاں دے ریٹ، کافی سودیاں دے ریٹ اوہدے وی ہوندے۔ تے کوشش کیتی کرو تسی اوہدے وی گئے کرو۔ 650 روپے دا۔ کتھوں نکلنا ہے؟ جیہڑی ٹوکری تہاڈا دل کردا باہر کڈھ لینا بھائی۔ اوہی آ، کنے دا ہے؟ 350 روپے۔ ایہدے اُتے ہور کی لینا جے بزرگو؟ جے کٹ کے ویچو تے 5 کلو وزن تے فیر وی نکل آئے۔ باقی حالات جیہڑا نا، اوہ تھوڑا جیہا بہت بھیڑا ہے۔ بس اصل پتہ نہیں کی گل ہے، ایتھوں پانی سکدا ہی نہیں ہے۔ ایہہ ویکھو، ایہہ توڑو توڑ جیہڑا نا اس گلی دے وچ، ایہہ جیہڑا راوی چوک والا سائیڈ ہے نا، اوہ گیٹ ہیگا۔ تے اوہ حالات جیہڑا نا ذرا، اس حالات دی وجہ توں کوئی گاہک نہیں آ رہیا۔ ویسے وی اج گاہک، ویکھو ماشاءاللہ، ایہہ دوانا جیہڑا نواں دوانا آیا ہے نا، لیکن ایہہ وی پچھاں گے بھئی ایہہ آیا کیہڑی سائیڈ توں ہے دوانا، ٹھیک ہے نا؟ ٹھیک ہے نا؟ بھائی، دوانا کتھوں آیا ہے؟ ایہہ دوانا سبی توں آیا۔ اچھا، سبی۔ بلوچستان توں۔ بلوچستان توں، ٹھیک ہو گیا جی۔ ایہہ دوانا جی اس ٹائم آ رہیا ہے بلوچستان توں، ٹھیک ہے نا؟ ظہیر بھائی، کنے کنے دا جا رہیا دوانا؟ ایہہ دوانا جا رہیا 600 دا، 500 دا، 700۔ ویکھو جی، ایہہ دوانا 600 دا اک، 500 دا، 700 دا، یعنی کہ مختلف ریٹ۔ اک نمبر دوانے نیں، نہیں ہونا 200 دا۔ ظہیر بھائی، کالا؟ ایہہ 500-500 دا، ایہہ 300 دا۔ ایہہ 500-500 دا ہیگا، ایہہ 500-500 دا دوانا ہے، ایہہ 300۔ ٹھیک ہے نا؟ یعنی کہ اج گڈیاں دو آئیاں نیں، دو۔ میری وی آن دے نا۔ ایہہ بھائی ہوراں دے عاشق آ اسی، تربوز عاشق۔ اوکے سر۔ اج گڈیاں دو آئیاں، ٹھیک ہے نا؟ کیونکہ ایہنوں کہندے زیبرا دوانا وی، ٹھیک ہے نا؟ ایہنوں زیبرا دوانا کہندے۔ 600-600 روپے دا، 600-600 روپے دا دانا۔ وڈے وڈے دانے، ہاں جی۔ اوہ تے میری جان اندر وی جا کے ویکھے نیں، تن دانے کنے دے نیں۔ ہاں جی۔ ایہہ دوانے دیکھ لو، ایہہ 600-600 روپے دا دوانا اس بندے نے خریدا، 600-600 روپے۔ اگے کنے دا ایہنے جا کے ویچنا آخر؟ مزدوری وی پینی ہے، سارا کجھ ہونا ہے۔ ایہنے تاں 200 لے لینا۔ 200 روپیہ پنج دانیاں دی مزدوری۔ اوہنے سکون نال لے لینا، ایہہ تاں گل ہے، حقیقت ہے۔ میں کہیا نویں پیٹی آئی ہے؟ ہاں جی، ایہہ سٹور دا جی۔ اچھا، سٹور دا۔ کنے دی سر؟ ایہہ دے رہے 1000 روپے دا۔ آڑو؟ ہاں جی، 1000 روپے۔ تن تہواں، تن تہواں 1000 روپے دا۔ جاپانی دا وی چنگا مال۔ کنے دی سر؟ 850 دا، 800 دا وی، 850 دا۔ 6 کلو وزن ہوئے گا سر؟ 6 کلو، 5.5، 6، 5.5، 6۔ جاپانی ہوئے گا تحفہ۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے اگے جتھے دھڑیاں وکدیاں نیں، دھڑیاں والی سائیڈ تے، کیونکہ ایدھے وی لازمی ہوندا ہے، کیونکہ ایتھے ہولا وی مال ہوندا ہے، بھارا وی مال ہوندا ہے، یعنی کہ سستے کھان والیاں دا وی مال ہوندا ہے اور جیہڑے چنگے کھان والے، اوہناں دا وی مال ہوندا ہے، ٹھیک ہے نا۔ اج ذرا اسی جٹ صاحب ہوراں دے کول آئے ہاں۔ جٹ صاحب، تہانوں پتہ ہے کہ اج کل جیہڑا نا بہت سیب مہنگا ہویا ہویا ہے، سیب زیادہ ہی کجھ مہنگا۔ جٹ صاحب، کنے کنے دی دھڑی ہے؟ 1000 روپے دی، 200 روپے کلو۔ تے گاچا؟ گاچا 1100۔ تے پیٹی کنے کنے دی سر؟ پیٹی 3000 روپے دی جی، گاچے دی 2600 روپے۔ میں کہیا پیٹی تاں سر 6600 تک وی ہے۔ چنگے سیب مہنگے نیں۔ سیب جیہڑا نا اس ٹائم تقریباً کجھ قدرے مہنگے جا رہے نیں، ٹھیک ہے نا۔ حاجی صاحب، کنے کنے دی ہے؟ 900 روپے۔ 900 دا؟ 900 روپے دی۔ 6 کلو وزن ہوندا کہ 5 کلو؟ 5-6 کلو جیہڑا وزن ایندا ہوندا ہے۔ ہو گیا۔ ایہہ بدانا انار ہے۔ کنے دی وی؟ 2500 روپے دھڑی۔ 2500 دی دھڑی، بغیر بیج توں ہے نا؟ بغیر بیج توں جیہڑا نا بدانہ ہے، 2500 دی دھڑی ہے، یعنی کہ سدھا 500 دا، سدھا 500۔ تے ایہہ پیٹی کنے دی؟ پیٹی 4000 دی، ٹھیک ہے نا؟ پیٹی 4000 دی ہے۔ تے اوہ قندھاری؟ ایہہ قندھاری پئی آ، جیہنوں آپاں لال بولنے نیں قندھاری، ٹھیک ہے نا؟ اوہ ہے 1200 دی دھڑی، ٹھیک ہے نا؟ 240 روپے کلو۔ اگے مڑ ایہہ جیہڑا سیب ہیگا، ایہدے وچ فرقو فرقی دھڑیاں وی ہن، فرقو فرقی مال ہیگا، ٹھیک ہے نا؟ کوئی اک مال نہیں ہے کہ جیہڑا اک مال ہووے، اک مال نہیں ہے کہ جیہڑا اک مال ہووے، بھئی اک مال the rate دسی۔ میں سودا لین چلا، اتوں میری ویڈیو بنا لئی آ کے۔ جدوں وک جاندا اس ویلے ویڈیو بنان آیا، جدوں سودا پیا ہوندا لین لائیے۔ تھوڑا جیہا لیٹ ہو گیا اج۔ اج میں انشاءاللہ تھوڑا لیٹ ہو گیا سی۔ چلو فیر بندہ چنگے مال دا وی ریٹ دسدا تے ماڑے دا وی دسدا۔ آ ویکھ لیا جی کی لان لگ پیا، اج ویکھ لیا جی، ہے۔ اج ہی سارا کریانہ لان لگ پیا۔ رڑھ گئے۔ ایہہ مال دسیا کر نا، جیہڑا مال ہن چکے، ایہدا دسیا کر نا، دھڑی کنے دی ہے؟ 800 روپے دھڑی۔ 160 روپے کلو۔ ایہہ دکاندار ویچدے نیں 700 روپے کلو۔ ڈیفنس، گلبرگ، سمن آباد، گرین ٹاؤن۔ 700 کلو؟ 700 روپے کلو۔ Model town. Nawaz Sharif دے گھر دے کول۔ فیر موجاں نہیں ہے۔ 650، 650، 650 روپیہ۔ 700۔ 650۔ 700۔ جائز گل کرو۔ بھائی صاحب۔ 650۔ 600 روپیہ۔ ہیلو بھائی نے۔ 600۔ 600۔ پا یار 600۔ گاہک اللہ اکبر۔ گاہک کہندا دیکھ لو جنا۔ 120 روپے کلو۔ ایہہ سیب نیں 120 روپے کلو۔ باہروں لبھ کے لیاؤ۔ 650۔ موج لٹ، 120 روپے کلو پے گئی تینوں، ہیں۔ باقی ایہدے مال جیہڑا نا، ایتھے ہولا بھارا مال ہوندا ہے، ٹھیک ہے نا؟ بھارا مال وی ہوندا، چنگا مال وی ہوندا تے ہلکا مال وی ہوندا۔ مت کہو بھئی نہیں، اسی سارا چنگا ہی دکھاندے پئے نیں۔ ماشاءاللہ جی، جیہڑا پہلے امرود سی نا، اوہ تاں ہیگا سی نا گرمی دا، لیکن ایس ٹائم جیہڑا نا ہن سردی دے تحفے انشاءاللہ شروع ہو گئے نیں۔ بڑا پیارا امرود جیہڑا نا ایس ٹائم شروع ہو گیا ہے، کیونکہ تہانوں پتہ کہ سب توں پہلے شرق پور شریف آندا کرماں والا، ٹھیک ہے نا؟ باقی اسی ریٹ we ایندا پچھنے آں، لیکن ایہہ سردی دے ایس ٹائم سودے شروع ہو گئے، گرمی والے ختم ہو گئے۔ السلام علیکم سر۔ میں کہیا سر، کنے کنے دا ہے؟ 2000۔ اجے مہنگا ہے سر۔ تقریباً ایہہ تے پے رہیا میرے خیال نال 200 روپے پے جاندا ہے۔ تقریباً 150، 200۔ ہاں، 150، 200 روپے جیہڑا نا ایتھے منڈی وچ ہی ایس ٹائم اجے پے جاندا ہے۔ ایہہ شرق پور دا شروع ہے، انشاءاللہ ہو گیا شروع۔ تے ماشاءاللہ ایہہ ہے قندھاری انار، ایہہ قندھاری نہیں ہے، دوسرا چٹا انار، ٹھیک ہے۔ لالا، کنے دا کلو؟ 400 روپے کلو ہے ایس ٹائم، ٹھیک ہے نا؟ اگے کھٹیاں آ گئیاں نیں، کھٹیاں دا ریٹ۔ لالا، چنگی کھٹی کی ریٹ ہے؟ چنگی کھٹی کی ریٹ؟ 400 روپے دھڑی، 80 روپے کلو، یعنی کہ، ٹھیک ہے نا؟ ایہہ دوسرے دا تہانوں سودے دس دتے نیں کہ جاپانی دا کی ہے ایس ٹائم۔ 40، 80، 9، 9، 20، 9، 40، 9، 60، 9، 80، 9، 80، 10، 10، 20، 10، 40، 10، 60، 10، 80، 10، 80، 11، 11، 20، 11، 20، 11، 20، 11، 20، 11، 40، 11، 40، 11، 60، 11، 80، 12، 12، 12، 20، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40۔ اوئے مولوی، ادھر ویکھیے مولوی، اوئے ادھر ویکھیے۔ 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، 12، 40، اللہ روٹی دا۔ دیکھو جی، 12,040، 40 روپے دا ایہہ چھابا گیا ہے۔ 10 دانے ٹوٹل۔ وزن ایندا جیہڑا نا، وزن 4، 3.5، 4، 3.5۔ اینا ہے، 4، 3.5 کلو جیہڑا نا وزن ہے۔ 12,040 روپے دا جی۔ ایہہ جی ہے ٹافی، ٹافی انگور ہے جیہڑا نا، جیہنوں ٹافی کہندے۔ ماشاءاللہ۔ ارے 15، 16، 17، 18، 19، 20، 2000، 2000، 2000، 2000، جو بولنا بولی جو، میرے کدے پیو دے پیسے لگے۔ اے شہد وانگوں۔ بھائی 1500، 1600، آ 1600 لے، 1600۔ چل مڑیا، 1600۔ چنگا لینا، چنگا۔ حاجی صاحب، ایہہ کچا کنے کنے کو دا وک رہیا ہونا؟ نہیں، نہیں، کچا پیٹی کنے دی؟ حاجی صاحب، ایہہ بولی وی ہوندی کہ ہتھاں وچ ہی سودا ہو جاندا؟ اچھا، اچھا، ہتھاں وچ وی مل جاندا تے بولی وچ وی۔ ٹھیک ہو گیا۔ ویکھو نا کہ ایک تاں ہوندا نا۔ اچھا، بولی گھٹ ودھ ہوندی، کیونکہ زیادہ نہیں جاندے چھوٹیاں منڈیاں والے۔ ہاں جی، اوتھے جا کے فیر بولیاں ہوندیاں نیں، کیونکہ ایتھے زیادہ چھوٹیاں منڈیاں والے 800-800، 900-900 کارٹن ایتھے لے گئے، فیر چھوٹیاں منڈیاں تے جا کے اوہناں اپنا پرافٹ لے کے تے فیر نظر آئے جے۔ جی سر، میں اوہو ہی دکھا رہیا بھئی ایس حالات وچ جدوں لوک کیویں آن گے۔ اصل ایس حالات وچ جدوں نا ویکھ کے لوک پچھے، اجے پچھے تے گیا وی نہیں جا رہیا کہ پچھے بندہ چلا ہی جاوے نا۔ میرا خیال ہے کہ اج سانوں 20 دن ہو گئے نیں ایتھے جاپانی ویچدے نوں۔ 20 دناں دے وچ اسیں روزانہ واسا دے دفتر کمپلین کرنے پئے آں۔ تے اُتے وک جاندا جاپانی سارا۔ زبان پہ چار گاڑی آتا تھا، ابھی دو آ رہے ہیں، کیونکہ ڈرائیور نے بھی انکار کر دیا اور ادھر کے ویاپاریوں نے بھی انکار کر دیا کہ ہماری مال کی اترنے کا جگہ نہیں ہے۔ ابھی دو گاڑی ہمارا، ایک گوجرانوالہ، ایک پنڈی جا رہا ہے اور دو گاڑی ادھر رہ گیا، وہ بھی بھاگنے والا ہے۔ یعنی کہ ویاپاری پریشان، ڈرائیور پریشان۔ کیچڑ دی وجہ نہیں آ رہے۔ ہاں، باہر جو ہے، باہر منڈی کی باہر گاڑی پہنچ جائے گا تو ٹریفک والا پرچی دیتا ہے، بھگاتا ہے، you turn کر کے پھر آتا ہے، پھر you turn کر کے پھر آتا ہے۔ اندر پیرو والے آئے نیں، اوہ کہندے نیں جی ایتھوں مال چکو۔ میں کہیا گل سنو، ایہہ منڈی دی حدود ہے، تہاڈی ڈیوٹی ہیگی اے باہر۔ ہاں، صحیح گل اے، ایہہ تاں فیر۔ حدود دے وچوں نہیں تسیں چکا سکدے۔ اچھا، حاجی صاحب، ایہہ کچا جیہڑا کنے کنے دا ایس ٹائم وک رہیا؟ جاپانی جیہڑا وے تقریباً سمجھ لو 200 توں لے کے تے 900 روپے تک وکدا پیا۔ ٹھیک اے، 200 روپے توں، یعنی کہ 2 روپے، 200 جیہڑا ہیگا نا، اوہ تہانوں پتہ اے بھئی اوہ مال وی اوہو ہی ہوئے گا۔ ہاں جی۔ لیکن جیہڑا 800، 900 مال اے نا، اوہ چنگا وکدا پیا اے۔ اوس مال دی ایہہ نوعیت اے، جیہڑا چنگا مال اے، ٹھیک اے نا۔ باقی جیہڑا بالکل مال، اسلم ولاگ 3 تے۔ تے اگے گوشہ آ گیا۔ سر، گوشہ کنے کنے دا اے؟ ایہہ گوشہ وکدا پیا اے تقریباً 600، 650، کیونکہ گوشہ جیہڑا اوہ ختم ہو گیا اے۔ گوشہ تے ختم ہو گیا۔ منڈی دے وچ میرا حال اک یا دو۔ اچھا، دکھان تے جائیے، کیونکہ اجے نہ تاں کوئی بولی ایسی ہو رہی اے۔ باقی انشاءاللہ اسیں تہانوں مال دکھا رہے آں بھئی کنا کو مال ایس ٹائم منڈی دے وچ جیہڑا آیا ہویا نا، تے جیہدی ایس ٹائم ڈیمانڈ ہے چیز دی، اوہ اسیں تہانوں دکھا رہے آں۔ لیکن ماشاءاللہ تہانوں دسیا دا بھئی آہستہ آہستہ فل رونقاں شروع ہو رہیاں۔ ایہہ ہور 15-20 توں تسیں ویکھیا اے تے پیلا پیلا سارا ایہہ جیہڑے چوک ہن، ایہہ پیلے ہو جان گے۔ تہانوں ایہہ معلوم اے تے پیلا پیلا ہن ہریالی نظر آندی، بعد تے پیلا پیلا کم نظر آئے سارا۔ ماشاءاللہ، کیا بات ہے، کیا بات ہے۔ موسمی، آہا۔ ایہہ ویکھو نا، موسمی دا پچھے نشان اسیں تہانوں دکھائی دا نا، گول نشان ہوندا۔ ایہہ موسمی دی سب توں وڈی نشانی، لیکن شکری دے مگر نہیں ہوئے گا، شکری مگر نہیں ہوئے گا، ایہہ گل پکی اے۔ میں کہیا سر جی سلام۔ ایس ٹائم کیہڑی کیہڑی ورائٹی نیں، پہلے ایہہ دسو۔ گریپ فروٹ، موسمی، شکری، مٹھا۔ موسمی۔ موسمی توڑے والی وی، جالی والی وی، پیٹی والی وی۔ جالی کنے دی سر جی تے توڑا کنے دا، ایہہ وی دس دیو۔ توڑا وک رہیا اپنا 1800 دا، 1900 دا، 2000 توں لے کے 1500 تک۔ جالی وک رہی اے 500، 550 دی۔ لے جا، مارو بھائی، ہن مارو ذرا بحث کر۔ دیکھو جی، تہانوں پتہ اے کہ اوہ آن لائن دیندے نیں فری، کسے کول پیسہ نہیں لیندے، ٹھیک اے نا؟ ڈلیوری اوہ فری دیندے نیں۔ توڑے دے نال اک جالی فری۔ نہ، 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 فیر ایہہ غلط نہ کرو، ٹھیک اے نا؟ غلط نہیں۔ ٹھیک اے۔ دوسری گل اے کہ نمبر، سر، نمبر اپنا بول دے، دوسری گل میں فیر بولاں۔ 03034767901۔ اچھا بھئی، دوست جیہڑے ہن نا، خاص کر اوہناں دوستاں واسطے کہ جیہڑے جوس والے نا، اوہناں واسطے میں ہر واری ایہہ ویڈیو بنانا کہ یار کسے دا فائدہ ہو جاوے، ٹھیک ہے نا؟ مال ہی اپنا۔ لائک کرو اسلم صاحب نوں، ولاگ تھری نوں۔ اسیں وی ایہناں دے فین ہیگے، تسیں وی تمام دوست ایہناں دے فین۔ اگر تہانوں گھریں بیٹھے اک چیز مل جاوے، ایسے ریٹ تے مل جاوے، ہور تسیں کی لیندے نیں؟ جو دکھائیں گے، وہی دیں گے۔ انشاءاللہ جو چیز تہانوں اوہ دکھان گے، اوہی چیز دین گے۔ تے مہربانی کرو، اوہناں کول فون کر تے پچھو، ریٹ پہلے پچھو، ریٹ the confirm کرو، مال ویکھو، مال ویکھو، پورے مال کی مارکیٹ وچ پھر ٹر کے وی یا کسے ہور نوں کول وی پچھ کے ریٹ، فیر تسیں اوہناں کول مال منگواؤ، ٹھیک ہے نا؟ آن لائن فری ہے، ڈلیوری فری ہے۔ تے تہانوں پتہ ہے۔ Okay sir. اگر تہانوں ایتھے نہ کوئی پتہ لگے تے میرے دوسرے چینل تے پتہ کر لو، گرین لائف تے، اوتھے وی ویڈیو۔ دیکھو جی، ایہہ رستہ اوہناں داخل ہویا، ٹھیک ہے نا؟ ایہہ حالات ہوندا ہے، کسے کسے دا دل کرے گا نا، اوتھے اگر رکھ کے کھلو رہندے، ٹھیک ہے؟ ایہہ حالات ذرا منڈی دے چلدے رہندے، ٹھیک ہے نا؟ باقی انشاءاللہ ہن جاپانی شروع ہونا ہے، جاپانی ہے، موسمی ہے، اسے طریقے ہور دیگر سودے وی اگے نال نال رلدے جاسن آہستہ آہستہ، جیویں جیویں سودے رلدے گئے تے انشاءاللہ فیر تہانوں نالو نال ہی اسیں اوہ وی دکھاندے گئے کرن گے کہ کوئی نواں سودا آئے گا تے انشاءاللہ کوشش کراں گے اوہ وی سودا جیہڑا نا نال نال اسیں تہانوں دکھاندے گئے کریے۔ اگے آئی دوانا، تہانوں ذرا دیکھو، دوانا دکھا لئیے۔